سوہنے دی صفتوں سانا کر دے پیاں. مجلس کے سجانے کا مقصد سوہنے دی صفتوں سانا کر دے پیاں. آقا دی صفتوں سانا کر دے پیاں. سوہنے دی صفتوں سانا کر دے پیاں. اے سنت خدا دی ادا کر دے پیاں. اے سنت خدا دی ادا کر دے پیاں. سوہنے دی صفتوں سانا کر دے پیاں. خدا آکھنا وچ حشر دے اے پیارے. خدا آکھنا وچ حشر دے اے پیارے. خدا آکھنا وچ حشر دے اے پیارے. تیرے صدقے سب نو رہا کر دے پیاں. تیرے صدقے سب نو رہا کر دے پیاں. اے سنت خدا دی ادا کر دے پیاں. سوہنے دی صفتوں سنا کر دے پیاں. سوہنے دی صفتوں سنا کر دے پیاں. جو مجمع میں بیمار بیٹھے ہیں اللہ سب کو مجھ سمیت صحت کلی عطا فرمائے. بیماروں کے لیے ایک شعر پیش کروں گا. سوہنے دی صورت نو تک تک کے یارو. آقا دی صورت نو تک تک کے یارو. سوہنے دی صورت نو تک تک کے یارو. اپنے دکھاں دی دعویٰ کر دے پیاں. اپنے دکھاں دی دعویٰ کر دے پیاں. اے سنت خدا دی ادا کر دے پیاں. اور سارے حسینی بیٹھے ہیں نا, حسینی کہیں سبحان اللہ. حسینیوں کے لیے شعر پیش کروں گا پتہ چلے کہ اصلی حسینی بیٹھے ہیں. حسین آنکھیاں سی نیزے تے چڑھ کے. حسین آنکھیاں سی نیزے تے چڑھ کے. کیتے جو وعدے وفا کر دے پیاں. کیتے جو وعدے وفا کر دے پیاں. اے سنت خدا دی ادا کر دے پیاں. سوہنے دی صفتوں سنا کر دے پیاں. اور میرے دائیں بائیں مجمع میں صاحب نسبت لوگ بیٹھے ہیں, بالخصوص جو ہمارے پیر و مرشد عالم اسلام کے عظیم روحانی پیشوا آفتاب ولایت حضرت سید جاوید حسین شاہ صاحب رحمت اللہ علیہ کے خانوادے سے نسبت رکھتے ہیں. ہم دعا کریں گے اللہ تعالی حضرت کی قبر کو نور سے منور فرمائے, ان کے درجات اور بلند فرمائے. تو صاحب نسبت لوگ بیٹھے ہیں, ان کی موجودگی میں ایک نسبت پر شعر پیش کروں گا. یقیناً آپ کو سمجھ آئے گی, آپ محبت کا مظاہرہ کریں گے. قبر وچ ہے کہنا نکیران مینوں. قبر وچ ہے کہنا نکیران مینوں. قبر وچ ہے کہنا نکیران مینوں. تیری نسبتاں دا حیا کر دے پیاں. تیری نسبتاں دا حیا کر دے پیاں. تیری نسبتاں دا حیا کر دے پیاں. او دے صدقے تینوں رہا کر دے پیاں. اے سنت خدا دی ادا کر دے پیاں. ہمارے بھائی اقبال جاوید صاحب جنہوں نے ہمارے حضرت کی بڑی خدمت کی, اور ہمیشہ ہم نے ان کے ساتھ ان کی محبت میں ہمیشہ